نعرہ غوثیہ ماشاءاللہ خطیب پاکستان قاری محمد سجاد چشتی صاحب بڑے خوبصورت انداز کے ساتھ آقا علیہ السلام کی بارگاہ میں عدیہ یقینت پیش کر رہے تھے۔ اللہ رب العزت ان کی آواز میں، ان کی محبتوں میں، ان کی عزتوں میں ہمیشہ برکت نصیب فرمائے۔ ایک کلام ہے، آپ کی سماعتوں کی نظر کر رہا ہوں، مجھے حکم بھی ہوا ہے تو میں آپ کی نظر کر رہا ہوں۔ آپ نے اپنی سبحان اللہ کی گونج میں سننے ہیں کہ مکہ پاک دی دھرتی نو غسل دے کے، کہہ دیو سبحان اللہ، مکہ پاک دی دھرتی نو غسل دے کے اتر جنت دا پھر چھڑکایا رب نے، کہہ دیو سبحان اللہ، مکہ پاک دی دھرتی نو غسل دے کے اتر جنت دا پھر چھڑکایا رب نے، کملی والے محبوب نے جمیں چایا قسم رب دی یومیں بنایا رب نے، کملی والے محبوب نے جمیں چایا قسم رب دی یومیں بنایا رب نے، تے پیر اتے نہ کسے دا آ جاوے، پیر اتے نہ کسے دا آ جاوے، پین دتا نہیں دھرتی تے سایہ رب نے، اور جدی روشنی دو جہان اندر مکے بچوں چند چڑھایا رب نے، جدی روشنی دو جہان اندر مکے بچوں چند چڑھایا رب نے، تے پھر اکٹھا کر کے نبیاں سارے آنوں، اکٹھا کر کے نبیاں سارے آنوں اتے عرش ملاد کرایا رب نے، تے اکٹھا کر کے نبیاں سارے آنوں اتے عرش ملاد کرایا رب نے، اے واقعہ روز مساق دائے پردہ بہتر دا جدو اٹھایا رب نے، تے کل نبیاں نے سونے دی تصدیق کی تھی، تے کملی والے نو شاہد بنایا رب نے، پھر دیوے بال کے تاریاں ساریاں دے سورج روشنی لئی چمکایا رب نے، تے تبو تان کے ستا آسمانہ دے بڑا سونا پنڈال سجایا رب نے، تے تبو تان کے تبو ہے تبو تان کے ستا آسمانہ دے بڑا سونا پنڈال بنایا رب نے، تے پھر سدرہ دے اتے اسٹیج لا کے تے، پھر سدرہ دے اتے اسٹیج لا کے تے جبرائیل نو نقیب بنایا رب نے، جبرائیل تلاوت بھی آپ کرے، جبرائیل تلاوت بھی آپ کرے، جلسہ یار دا شروع کرایا رب نے، تے حضرت آدم نو حمد دا حکم دے کے ابن مریم نو پھر بلایا رب نے، تے حضرت آدم نو حمد دا حکم دے کے ابن مریم نو پھر بلایا رب نے، تے حضرت عیسیٰ نو نات دا حکم دے کے، تے حضرت عیسیٰ نو نات دا حکم دے کے انج یار دا شان بتایا رب نے، اور نبیوں پڑھو درود حضور اتے، اور نبیوں پڑھو درود حضور اتے، پھر آپ خطاب فرمایا رب نے، نبیوں پڑھو درود حضور اتے، پھر آپ خطاب فرمایا رب نے، پھر آپ خطاب فرمایا رب نے، اور اتباع محبوب دا لے بادا، اتباع محبوب دا لے بادا خطبہ نبیاں نو پڑھ سنایا رب نے، اور تسی جھنڈیاں ہوتے اعتراض کر دے، اور تسی جھنڈیاں ہوتے اعتراض کر دے، جھنڈا آپ نبی دا چڑھایا رب نے، او دے کولو اصغر کی غیب رہتا جیدے سامنے سب کچھ بنایا رب نے، او دے کولو اصغر کی غیب رہتا جیدے سامنے سب کچھ بنایا رب نے، جیدے سامنے سب کچھ بنایا رب نے۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ دے وچ پانچ شرطاں نے، جڑا بندہ آقا نو نور نہیں مندا اپنے ورگا سمجھدا، انہوں میریاں پانچ شرطاں نے، اگر ایک بھی قبول کر لوے، ایک بھی مان لوے، ایک کر کے بخا دے، اسی ہو دے پیچھے لگ جانگے، اگر نہیں کر سکتا پھر انہوں کہاں گا تو مان جا، ساڈا عقیدہ سچا ہے، کہہ دے سبحان اللہ۔ پہلے میں شعر پڑھیا، اس شعر تو آغاز کر رہا ہوں، پیر سید ناصر حسین شاہ صاحب رحمت اللہ علیہ تعالیٰ
آپ فرماتے ہیں سنی پھل نے باغ دے، کیا دے سبحان اللہ، سنی پھل نے باغ دے، اے کون کہندا اے ردے ہوئے دے، سنی پھل نے باغ دے، اے کون کہندا اے ردے ہوئے دے، ناصر شاہ اے آپ نہیں آئے، ناصر شاہ اے آپ نہیں آئے، سب کملی والے دے سدے ہوئے، ناصر شاہ اے آپ نہیں آئے، سب کملی والے دے سدے ہوئے، سب کملی والے دے سدے ہوئے نے۔ ایک بڑا خوبصورت شعر پیش کر رہے ہیں اس تو بعد پنج شرطاں لے بن جانا ہے کہ منکر جڑا حضور دی نعت گائے، کہتے سبحان اللہ، منکر جڑا حضور دی نعت گائے او دی ربوں تقدیر سڑی ہوئی ہے، کہتے سبحان اللہ، منکر جڑا حضور دی نعت گائے او دی ربوں تقدیر سڑی ہوئی ہے، نعت سن کے منہ دا سج جاندا، نعت سن کے منہ دا سج جاندا، جی میں شہد دی مکھی لڑی ہوئی ہے، نعت سن کے منہ دا سج جاندا، جی میں شہد دی مکھی لڑی ہوئی ہے، نعت سن کے منہ دا سج جاندا، جی میں شہد دی مکھی انہوں لڑی ہوئی ہے، جی میں شہد دی مکھی لڑی ہوئی ہے، تے آقا او دے تے کرم کیوں نہ ہوئے، آقا دا او دے تے کرم کیوں نہ ہوئے، جدی باں حضور نے پڑھی ہوئی ہے، جدی باں حضور نے پڑھی ہوئی ہے۔ اب کلام میں بڑا خوبصورت سے سننا ہے، بڑی سماعت ہے، تم آتا میں چوک کے ثبوت دینا اپنی محبت دا کہ انہیں پتھر ترائے پانی تے تو سوئی تراس ہی مان جا گے، کہا دے سبحان اللہ، تم آتا میں چوک لو، پچھو تا پچھو بھائی چوکاری مہربانی، تم آتا چوک کے کہ انہیں پتھر ترائے پانی تے تو سوئی تراس ہی مان جا گے، پہلی شرط، انہیں پتھر ترائے پانی تے تو سوئی تراس ہی مان جا گے، او عرش تو اگے پہنچ گیا تو پہلے فلک تے جا سی مان جا گے، انہیں پتھر ترائے پانی تے، انہیں پتھر ترائے پانی تے تو سوئی تراس ہی مان جا گے، او عرش تو اگے پہنچ گیا تو پہلے فلک تے جا سی مان جا گے، انہیں پنج کروائیاں رب کو لو، انہیں پنج کروائیاں رب کو لو، چل تو تین کروا سی مان جا گے، کہہ دیا سبحان اللہ، انہیں پتھر ترائے پانی تے تو سوئی تراس سی مان جا گے، او عرش تو اگے پہنچ گیا تو پہلے فلک تے جا سی مان جا گے، انہیں پنج کروائیاں رب کو لو، انہیں پنج کروائیاں رب کو لو، چل تو تین کروا اسی من جا گے، انہیں پنج کروائیاں رب کو لو، چل تو تین کروا اسی من جا گے، انہیں نال اشارے دے او چل لایا تو اے بلا بھی لا اسی من جا گے، انہیں نال اشارے دے او چل لایا تو اے بلا بھی لا اسی من جا گے۔ نعت رسول مقبول پیش کرنے کے لیے دعوت دے رہا ہوں حافظ محمد رحیل اتاری صاحب، محبت سے ایک نعرہ لگائیے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ رسول۔